جے گل آئی پنجابی دی، کراں گے وی، اڑاں گے وی، پنجابی بولاں گے وی۔ سیانے کہندے آ، کتے بھونکدے رہندے تے ہاتھی چلدا رہندا۔ گل کرن دا ایہہ مقصد، ایہہ جیہڑی چپ ہوندی اے نا، ایہہ بڑی طاقتور، بڑی پاورفل تے بڑی جیہڑی اے نا دیانتدار ہوندی اے۔ تے ایہہ چپ اوہی بندے کردے آ جیہڑے اس گل نوں سمجھدے آ۔ تے جیہڑے پاگل تے بیوقوف ہوندے آ نا، اوہ چپ نہیں کردے، اوہ کم نوں ودھا دیندے آ، راند نوں ودھا دیندے آ۔ کئی جگہ ایسیاں ہوندیاں جتھے چپ کر کے بہنا ہوندا، کسے نوں جواب دینا وی گوارا نہیں ہوندا۔ تے کئی جگہ ایسیاں ہوندیاں جتھے بولنا وی پے جاندا، اوتھے زبان دا استعمال وی کرنا پے جاندا تے اوہنوں نال چلاؤنا وی پے جاندا۔ گل ایہہ آ، جنی دیر تہاڈے وچ ساہ نیں نا، اونی دیر 101 راہ نیں۔ ہمیشہ وڈا اوہ ہوندا اے، خاندانی بندہ اوہ ہوندا اے، گھر نوں سنبھالن والا تے سلجھاون والا اوہ ہوندا اے، جیہڑا موقع ویکھ کے چپ کر جاندا۔ جیہڑا کہندا نا کہ میں علاقے دا چودھری ہاں تے لڑائی اوہ کروا دیندا، اوہ چودھری نہیں ہوندا، اوہ 101 شیطان ہوندا۔ آ گئی سمجھ؟ اس کر کے گل تہاڈے نال کیتی اے، مقصد گل کرن دا ایہہ تہاڈے نال شیئر کیتا۔ ایہہ جیہڑی چپ اے نا، ایہہ بڑی چنگی چیز اے۔ ایہنوں ہمیشہ تسی اپنے اندر رکھو، استعمال کرو، موقع ویکھ کے اپنی زبان استعمال کرو، موقع ویکھ کے چلو، ٹھیک اے؟ تے کتے وی مار نہیں کھان لگے۔ تے ایویں وگا تگ جیہڑی منہ نہیں، زبان نہیں چلائی جائی دی ہوندی، بئی جیہڑا بعد چ پنڈ دے چوک چ کھڑو کے تینوں کوئی دو ٹکے دا بندہ وی گل کر جاوے، ہوویں توں پنڈ دا چودھری، ہیں؟ تے پنڈ دے چوک چ تینوں بندہ کھڑو کے گل کر جاوے بئی تینوں تاں بولن دا ہی نہیں پتا، تینوں گل کرن دا ہی نہیں پتا، تے تیری عزت کی رہ جائے گی؟ ایتھوں ہی لڑائی دی بنیاد اوہ بجھ جائے گی۔ توں اس گل دا بدلہ لویں گا، اوہ بدلہ لیندیاں لیندیاں توں کوئی نقصان کر بہویں گا۔ جدوں نقصان کریں گا تے فیر کم وادھے چ جائے گا۔ گل تیرے نال کرن دا ایہی مقصد سی بئی چپ بڑی بہادری اے، ایہنوں استعمال کر، جتھے بولنا پیندا اوتھے بول۔ تیرا اک منہ دا لفظ کڈھیا بغیر سمجھداری توں تیرے خاندان دی عزت وی خراب کر سکدا اے، جیہڑی تیرے پیو دادے نے آپدیاں جتیاں توڑ کے بنائی آ۔ آئی سمجھ؟ جتیاں توڑ کے بنائی آ۔ تے جتیاں توڑ کے عزت بنانی بڑی اوکھی آ۔ جتیاں چٹ کے تے عزت دو دناں چ بن جاندی اے تے بندہ چودھری بن جاندا، لیکن اوہدا فائدہ نہیں اے۔ نہ، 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 اوہدا فائدہ نہیں۔ جیہڑی تیرے پیو دادے نے عزت بنائی اے نا، جتیاں توڑ کے، عزت اوہ اے یار۔ تے آپدی عزت بنا، جتھے بولنا اے اوتھے وی بڑی سمجھداری نال 10 دفعہ سوچ کے بول بندیاں چ بہہ کے، کہ تیرا اک لفظ جیہڑا تیرے خاندان دی بربادی یا تیرے خاندان دی ریجیکٹ تے نہیں کر رہیا، انسلٹ تے نہیں کر رہیا۔ گل پنجابی دی کر، جتھے بہہ ڈٹ کے کر۔